السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکات واسطے خاص، لا تعداد انگنت بے شمار درود و سلام امام الحرمین سید الثقلین، امام اعظم، رہبر اعظم، مرشد اعظم، آمینہ دلال، پوری کائنات دے سردار، میرے اور تواڈے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے انتہائی قابل صد احترام بزرگوں، بھائیوں، دوستوں، نہایت واجب الاحترام ادبہ احترامہ دے لائق روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں، میرے تو قبل میری جماعت دے عظیم دائی، عظیم مبلغ، خطبہ، علماء، شیوخ اپنے اپنے وقت اندر اپنے اپنے خیالات دا اظہار کر چکے نے۔ مالک الملک میرے سارے علماء دی خدمات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تساں احباب آج اس جگہ تے ایک مسجد دی بنیاد مسجد دے سلسلے دے اندر حاضر ہوئے ہو۔ مینوں میرے محترم بھائی ڈاکٹر صاحب دا بھی کچھ منٹ ٹائم ملے ہے تے ڈاکٹر صاحب حکیم صاحب عبدالغفار ماجد صاحب دے اٹھ جان تو بھی کچھ اندازہ ہویا کہ میں تو اڈے نال کوئی 5 منٹ زیادہ ہم کلام ہو سکنا اللہ دی توفیق نال۔ میں سب تو پہلے اس کائنات اندر جو اللہ دا گھر بنے ہیں، اللہ اپنا گھر بنان واسطے اپنے خاص بندیاں نو چنیا کر دے۔ اے مالک الملک دا بہت بڑا فضل ہے جدے کولوں اللہ اپنے گھر دا کام کر لے لوے۔ ساڑھے معاشرے دے اندر ساڑھے گھر دے بارے کوئی اچھا سوچے، ساڑھے گلی صاف رکھن دی کوشش کرے، نالی صاف رکھن دی کوشش کرے، اسی اس بندے نو بڑا پروٹوکول دینے۔ اے ساڑھے گھر دا خیال کردہ ہے، اے بازار صاف کردہ ہے، گلی صاف کردہ ہے، نالی صاف کردہ ہے۔ او دے نالوں وڈا خوش قسمت کون ہو سکتا ہے جڑا اللہ دے گھر دی صفائی کرے، اللہ دے گھر دا خادم ہوئے، اللہ دے گھر دا خطیب ہوئے، اللہ دے گھر دا امام ہوئے، ممبر مسلح دا وارث ہوئے، او دے نالوں وڈا خوش قسمت کون ہو سکتا ہے۔ اور اس کائنات اندر سب تو پہلے جڑا گھر بنے آنا او دے بارے اللہ مالک الملک دے قرآن نے اعلان فرمایا۔ خالق کائنات فرماندے نے رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد نانا پیار اور محبت عقیدت الفت نال اپنے دلانو آباد کرن واسطے، اپنے سینے اندر ٹھنڈ پان واسطے، اپنے درجات دی بلندی واسطے ذرا میرے پیغمبر دی ذات مقدس تے درود پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔
اللہ پاک دا قرآن اعلان کرے کوئی پابندی نہیں تواڈے تے سبحان اللہ کہن دی ماشاءاللہ کہن دی جنہ کسے دا دل قرآن سن کے خوش ہوئے اس انداز نال اپنی اپنی محبت دا اظہار کرنا ہے خالق کائنات فرماندے نے اس کائنات اندر سب نالوں پہلے میرے گھر دیاں بنیاداں رکھیاں گئیاں اور اللہ پاک دا قرآن پتہ کی اعلان کردہ ہے دو باپ بیٹا رل کے اللہ پاک دے کر دیاں بنیاداں چک رہے نے اور کائنات دے لوگوں میں تے عرض کریا کرنا میں نہ اللہ دی قسم باپ بھی بڑا عظیم ہے تے پتر بھی بڑا عظیم ہے جڑا کم کر رہے نے وہ بھی بڑا عظیم ہے این کر کے اللہ پاک دے کر دیاں بنیاداں چکیاں میرے مالک نو اینا انداز اچھا لگیا اینا پیارا لگیا مالک کائنات نے قرآن بنا کے میرے محمد تے نازل فرما دیتا صلی اللہ علیہ وسلم گل جو اللہ دے کر دیئے کر بیت اللہ ہوئے کر مسجد نبوی ہوئے کر تواڈے پنڈ اندر کوئی اللہ دا بن رہا ہوئے کر مرکز عباد الرحمن ہوئے کر اللہ دے دی گل ہو رہی ہے دو میں باپ بیٹا بنیاداں چک رہے نے تے قرآن پتہ کی آندہ ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے کر دیاں بنیاداں چکیاں جا رہی نے اللہ کیسا انداز ہوئے گا میں اپنے علماء دی موجودگی اندر عرض کرنا چاہنا کتنا سونا منظر ہوئے گا باپ مستری بنے ہیں پتر مزدور بنے ہیں باپ پتھر لا رہے ہیں بیٹا لے کے آ رہے ہیں تے اللہ پاک نو اینا دا انداز اینا چنگا لگیا فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ پتہ کی کہہ رہے ہیں اللہ کار اسی تیرا بنا رہے ہیں بنیاداں اسی چک رہے ہیں اللہ پتہ ہے ساڑھے دل دی تمنا تے آرزو کی ہے مولانا حکیم عبدالغفار صاحب میں جڑی عرض کرنا چاہنا پتہ کی کہہ رہے ہیں اللہ ریاکاری کولوں بچا لویں اللہ دخلاوے کولوں بچا لویں اللہ لوکاں دیاں نظران تو بچا لویں ربنا تقبل منا ربنا تکائے عمل کرن تو بعد یہ نہیں فلانے چودری دا بول لگ جائے فلان سردار دا بول لگ جائے فلان بلے بلے کرے دنیا تے تسی اگر چھوڑت چاندے ہو سخی بننا چاندے ہو لوگ کہہ دیں گے غازی بننا چاندے ہو لوگ کہہ دیں گے مولوی تے خطیب بننا چاندے ہو لوگ کہہ دیں گے اصل دل اندر مقصد ہونا چاہیے میں جیڑا بھی عمل کر رہے ہیں میں جیڑی بھی نیکی کر رہے ہیں میں جو بھی حصہ پا رہے ہیں ایک ہی دے واسطے کر رہے ہیں اللہ واسطے کر رہے ہیں تے دعا بھی یہ کرنی چاہیے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم تے اگلی دعا پتہ کی کر دینے ربنا وجعلنا مسلمین لکا ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لکا وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم اے دے تو اگلی دعا اے دے نالوں میں ود کر رہے نے آندے نے اللہ میں تیرا خلیل اللہ اے میرا پتر اسماعیل ذبیح اللہ اساں دوواں رل کے بنائے بیت اللہ اے دے اندر خطیب چاہیدہ محمد الرسول اللہ بابے نے خلیل بابے نے دعاواں کر لیا ربنا وبعث فیہم رسولا منہم اللہ دے پیغمبر دعاواں منگ رہے نے تے پھر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر میرے پیغمبر حضرت ابراہیم دیاں دعاواں بن کے آئے تے مینو گجراں والے دا
ایک خطیب یاد آیا مولانا بلال صاحب نہ بڑے پیارے انداز نہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اے پچھلے دنوں نہ جوانی دی عمر اندر ہی اللہ کل چلے گئے انہاں بڑے پیارے انداز نال ترجمہ کرنا آکھنا خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا اے بناون تو صدقے ذرا تسی کہو اے جو ماحول بنے پیار محبت دا ذرا اے حافظ صاحب انشاءاللہ چند منٹہ اندر پہنچ جان گے تسی ذرا اپنے چہرے آتے مسکراہٹ لے آؤ خوشی لے کے آؤ بہار لے کے آؤ میں اپنے پیغمبر دا تذکرہ اے جڑا بناون تو صدقے ایک باری تساں کہنا ہے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ شعر تو میں پورا کرنا ہے بھائی خدایا تیرے رنگ لاون تو صدقے کوئی کیتی شرارت اسی ہے خدایا ہاں خدایا تیرے رنگ لاون تو سا مولانا فروغ حیدر صاحب فرما رہے ہیں بھی باپ بیٹا ہی لگے نے تے میں بھی باپ بیٹے تو گل شروع کی دی ہے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو میرا دل کردا ہے تسی سارے نبی پاک دے نات خواہ بن جاؤ میں تو آڈا حصہ نال شامل کروانا چاہنا خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے سونے دی سیرت تے صورت نیاری سونے دی سیرت تے صورت نیاری مزمل مدثر دی چادر پیاری تو ہادہ تاج پامن تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے تے جدی عمر دی قسم خدا خود چاوے جدی عمر دی قسم خدا خود چاوے جنو عرش آزم دی سیر کراوے سونے دے فلکاں تے جامن تو صدقے سونے دے سونا بناون تو صدقے نبیاں اللہ دا کر بنایا تے اللہ کو لو خطیب منگیا ہے تے پھر اللہ نے خطیب کیڑا عطا فرمایا ہے جدے بارے اللہ خود فرمان دینے میں تو انو خطیب کیڑا دیتا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ کیڑا اللہ نے خطیب عطا فرمایا ہے جدے بارے مال خود فرمان دے نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کیڑا خطیب عطا فرمایا ہے جدے بارے مال خود فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ کیڑا خطیب عطا فرمایا ہے جدے بارے خود اللہ فرمان دینے یا ایوہ النبیو
انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کیڑا اللہ نے خطیب عطا فرمایا ہے جنہیں بارے مالک خود فرماندے نے علم نشرح لک صدرک ووسعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکھرا شان پایا سلطان نے کر کر ویکھو پہنچیا اے نام سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا آجی نام محمد والا کال جے ٹھار دا اے افضل تے آلہ جیڑا پوری خدائی تھی تھم ہنن رنا جس دی جدائی تھی کافران کلمہ پڑیا دل دی صفائی تھی گھر گھر ویکھو پہنچیا نام سرکار دا آجی نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے اس کرواتے بڑا آلہ خطیب تے بڑا آلہ امام عطا فرمایا اور اسی خوش نصیب اللہ نے سانو اس امام دا امتی بنا چھڑے ہے، اس امام دا اللہ نے سانو امتی بنا چھڑے ہے اور پیدا ان تو لے کے مرن تک اگر اسی اپنے مالک دا شکریہ ادا کریے تے شکر نہیں ادا کر سکتے۔ اللہ نے سانو اس محبوب دا امتی بنایا ہے۔ آؤ اے دین دے مراکز اے دین دے مرکز اے جڑیاں مسجدہ اور مساجد اے سارے اللہ پاک دی توفیق نال اللہ دے فضل و احسان نال اللہ مالک الملک دی خاص رحمت نال او دی عطا نال چل دے نے تے اینو چلان والے ہیں تے اللہ راضی ہوندہ ہے جیڑا بھی یہ دے واسطے محبت دی نظر نال کوئی ویخ بھی لیندہ ہے اللہ او دے تے بھی راضی ہو جاندہ ہے۔ میں دعا کرنا اللہ اس مرکز نو جلدی پایا تکمیل تک پہنچائے اور جو احباب اس مرکز واسطے دن رات محنت کر رہے ہیں اللہ انہوں دیاں کاوشاں اپنی بارگاہ عالی اندر منظور و مقبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔